عباده الذين اصطفى اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین صدق اللہ و مولانا العظیم۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل کاملاں را رہنما، فیض مرشد سے الہی قلب روشن کر میرا، مرشدی ابو الفیض باصفا کے واسطے۔ قبر و حشر میں نور کی خیرات ہم کو کر عطا، مرشدی مخدوم نور المجتبیٰ کے واسطے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ۔ باواز بلند پڑھو، الصلاۃ والسلام وعلی آلک و صحابک یا حبیب اللہ۔ حضرات گرامی، اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک اور مقدس بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد اج دی خوبصورت محفل پاک بسلسلہ میلاد مصطفیٰ اور دے حوالے دے نال انعقاد پذیر ہے، جس دے اندر اسی سارے حاضر ہاں۔ میرے تو پہلے بچیاں نے نعت شریف بھی پڑھی اور جناب عزت معاب قاری زاہد محمود صاحب آپ نے بڑے خوبصورت انداز دے نال تلاوت قرآن پاک بھی سانو سنائی، اور میرے تو بعد بھی انشاءاللہ جناب حضرت علامہ مولانا قاری محمد علی حسن صاحب جو کہ آپ دے علاقے دے اندر اور آپ دے گاؤں دے اندر بڑی خوبصورت آواز اور لب و لہجہ اور علم والی شخصیت موجود نے۔ یقیناً انج دیاں بندیاں دی دین نو لوڑ ہے، جنہ کرنا کچھ نہیں انہاں نو دین بھی پسند نہیں کردا۔ اللہ تعالیٰ علی حسن صاحب آپ نو صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرمائے، اور اللہ تعالیٰ دین دے نال انہاں دی محبت دے اندر اور زیادہ اضافہ فرمائے۔ اللہ انہاں دی والدہ صاحبہ نو جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے۔ جناب بھائی محمد کاشف صاحب انہاں دے والد صاحب بھی تشریف فرما نے، اور دیگر بزرگ حضرات سارے بیٹھے نے۔ حضرات گرامی، لمبی چوڑی گفتگو نہیں، تھوڑا جا ٹائم لواں گا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین، فرمایا اے محبوب اساں تانوں تمام جہاناں واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ سادہ جہا سیدھا جہا ترجمہ اپنی زبان چ دا اے ہی ہے۔ اگر ویسے گل کریے تو وما ارسلناک الا رحمتا للعالمین، ہم نے نہیں بھیجا مگر رحمت بنا کر، ایک گل لمبی ہو جائے گی۔ حضرات گرامی، اللہ تعالیٰ نے 1,24,000 نبی تے رسول دنیا دے اتے بھیجے، جنہاں دے وچوں 313 عظمتاں والے رسول آئے، باقی سارے نبی سن، اور ہر نبی تے ہر رسول اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں رحمت لے کے دنیا تے آیا۔ ہر نبی تے ہر رسول اللہ تعالیٰ دی بارگاہ چو رحمت لے کے دنیا تے آیا۔ اے بچہ جے بہ جاوے گا تے گل صحیح ہو جائے گی، جے نہ بوے گا تے وہ پھر بھی جانی ہے پر توجہ نہیں ادھر رہنی۔ حضرات فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین، جناب آدم علیہ السلام تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک ہر نبی رحمت لے کے آیا، لیکن جدو رب دے یار دی واری آئی فرمایا رحمت دے کے نہیں سونیا، رحمت بنا کے تینوں ٹورے ہیں۔ دیکھو کوئی بھی نبی آیا وہ کسے قبیلے واسطے نبی بن کے آیا، کسے خاندان واسطے نبی بن کے آیا، کسے کنبے تے کسے برادری واسطے نبی بن کے آیا، لیکن جدو رب دے محبوب دی واری آئی فرمایا کسے قبیلے واسطے نہیں، کسے خاندان تے کسے برادری تے کسے کنبے واسطے نہیں، بلکہ سونیاں تمام جہاناں واسطے تینوں نبی بنا کے ٹورے ہیں، تمام جہاناں واسطے تینوں رحمت بنا کے بھیجے ہے۔ اور پھر اگلی گل ویکھو، حضرت آدم تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک
نبی جتھے آਉਂਦਾ سی نا اتوں دی بولی تے انہاں دے وچوں آਉਂਦਾ سی تے اس علاقے دا نبی بن کے آਉਂਦਾ سی. لیکن جدو رب دے یار دی واری آئی فرمایا تینوں بھیجیا عرب دے وچ بولی عربی دے کے بھیجیا ہے. لیکن تیری بارگاہ دے اندر جتھوں دا وی غلام آئے گا ساریاں ہی بولیاں تینوں اساں عطا فرما دیتیاں نے, ساریاں ہی زباناں اساں تینوں عطا فرما دیتیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے روزہ مبارک دے اتے عربی جا کے اپنی عربی زبان چ سلام عرض کردا ہے, پنجابی جا کے پنجابی زبان چ سلام عرض کردا ہے, اردو والا بندہ جا کے اردو زبان چ سلام عرض کردا ہے, سندھی والا بندہ جا کے سندھی زبان چ سلام عرض کردا ہے, بلوچی بولن والا بلوچی زبان چ سلام عرض کردا ہے, حضرات گرامی پشتو بولن والا پشتو زبان چ سلام عرض کردا ہے. میرے کریم نبی دی بارگاہ دے اندر امریکن بھی آوندے نے, یورپین بھی آوندے نے, فلیپین بھی آوندے نے, یعنی ہر ملک ہر رنگ ہر نسل دا بندہ ہر بولی لے کے حضور دی بارگاہ جا کے سلام عرض کردا ہے. تے میرے کریم نبی ساریاں دیاں بولیاں نو ہی جان دے نے, میرے آقا ساریاں دیاں بولیاں نو جان دے نے. پھر انسان تے ایک پاسے رہ گئے, میرے آقا دی بارگاہ دے اندر جانور بھی جا کے سلام کرن تے آقا انہاں نو بھی جان دے نے. میرے آقا دی بارگاہ دے اندر پتھر بھی کلام کرن تے میرے آقا انہاں نو بھی جان دے نے. میرے آقا دی بارگاہ دے اندر پہاڑ بھی کلام کرن تے آقا انہاں نو بھی جان دے نے. پتہ چلیا کہ رب نے اپنے یار نو صرف انساناں وال رسول بنا کے نہیں ٹوریا, صرف جناب والا اپنی جڑی مخلوق انسانات نے اونا وال رسول بنا کے نہیں ٹوریا, بلکہ فرمایا سونیا جنہ دا میں خدا واں اونا دا ہی تینوں مصطفیٰ بنا کے بھیجے آئے. جنہ دا میں رب اونا وال ہی تینوں رحمت بنا کے ٹوریا ہے. رب دیواری آئی تے فرمایا الحمدللہ رب العالمین, فرمایا میں او رب جڑا تمام جہانہ نو پالن والا وا, فرمایا تمام تعریفاں میرے واسطے نے, میں تمام عالمین دا رب. جدو رب دے محبوب دیواری آئی تے فرمایا وما ارسلناکا الا رحمت للعالمین, سونیا میں تمام جہانہ دا رب, تو تمام جہانہ واسطے رحمت ہے, میں تمام جہانہ دا رب, تو تمام جہانہ واسطے رحمت. یعنی کہ جتوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مدینے والے مصطفیٰ دی بادشاہی ہے. اللہ نے انسانہ نو بنایا تے انسانہ دا بھی نبی میرا نبی ہے, اللہ نے جانورہ نو بنایا تے جانورہ دا بھی نبی میرا نبی ہے, اللہ نے نباتات نو بنایا تے نباتات دا نبی بھی میرا نبی ہے, اللہ تعالیٰ نے حیوانات نو بنایا تے حیوانات دا نبی بھی میرا نبی ہے. لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا, فرمایا سا مومنہ دے اتے احسان کیتا, اونا وال اپنا رسول مبعوث فرمایا ہے, اپنا شانہ والا تے عظمتہ والا رسول مبعوث فرمایا. اور پھر فرمایا قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا, فرمایا تمام جہانہ واسطے تمام کائنات والے واسطے اے لوگو میں رب دا رسول بن کے آیا ماں. تمام جہانہ واسطے فرمایا میں رب دا رسول بن کے آیا تے تواڈے وال آیا ماں. حضرات گرامی اللہ نے فرمایا وما ارسلناکا الا رحمت للعالمین, تمام جہانہ واسطے سونیا تینوں رحمت بنا کے بھیجیا, تمام جہانہ واسطے. علماء کو تسی سن دے رہندے ہو, جے اونٹ آ گیا شکایت لے کے تے میرے آقا نے او دی بھی سنی ہے تے او دے اتے بھی رحمت کیتی ہے. جے ہرنی آ گئی ہے شکایت لے کے تے میرے آقا نے او دی بھی سنی ہے تے او دے اتے بھی رحمت کیتی ہے. جے چڑیاں آ گئیاں نے تے میرے آقا نے اونا دیاں بھی سنیاں نے تے اونا اتے بھی رحمت کیتی ہے. جے کسی دا نوکر آ گیا تے میرے آقا نے او دی بھی سنی ہے تے او دے مالک نو بلا کے او دی سفارش بھی کیتی ہے. جدو میرا نبی مکے دے کافراں وال رسول بن کے آیا تے آ کے اعلان نبوت کیتا, جے کسی یہودی دا غلام آ گیا نا حضور دی بارگاہ تے میرے آقا نے او دی بھی سفارش کر چھڈی ہے. ہن اپنی ایمانداری نال دس, او نبی جڑا کافراں دیاں سفارشاں کردا پیا, او نبی جڑا یہودیاں دیاں سفارشاں کردا پیا, او نبی جڑا نصرانیاں دیاں
دیاں سفارشاں کردا پیا، او نبی جڑا مجوسیاں دیاں سفارشاں کردا پیا، او قیامت والے دن اپنے امتیاں دیاں سفارشاں کیوں نہیں کرے گا؟ اس واسطے اسی آنے آ کہ وہ نبیوں میں رحمت لقب پانے والے، وہ نبیوں میں رحمت لقب پانے والے، وہ اپنے پرائے کا غم کھانے والے، مصیبت میں غیروں کے کام آنے والے، ہاں آقا ہمارے بڑی شان والے، مل کے پڑھ لو آقا ہمارے بڑی گل دی سمجھ آندی ہے بھائی؟ اینو اٹھائی ذرا، جنوں نہیں آندی ایدے کول پوچھ لو، اٹھائی اللہ تیرا او پکھے دا منہ انج نو کر، اختر تو کر یار، اینو کی پیا کے آندا یار، چل ہاں ہن ذرا مل کے محبت نال باواز سے بلند آواز آنی چاہیے، آقا ہمارے بڑی شان والے، آقا ہمارے، پڑھ لو آقا ہمارے آؤ عزیزان گرامی قدر حضرت بلال حبشی پاک رضی اللہ تعالیٰ عنہ امیہ دی غلامی دے اندر جناب سزاواں مل دیاں نے پیاں، اے طرح طرح دیاں تکلیفاں دیندا اے پیا، بوریاں دیاں بوریاں دانے دے پے ہوئے نے، آندا اے جناب اے پیویں گا پھر جان چھٹے گی، کدی جناب آپ دے ناخناں دے اندر کل ٹھوکے جا رہے نے، کدی جناب آپ نو جل دیو اے کھولیاں دے اتے لٹایا جا رہا ہے، جناب تپ دیو ریت دے اتے لٹایا جا رہا ہے، اے پاری پتھر آپ دے جسم دے اتے رکھیا جا رہا ہے، تے جناب بلال پاک ایک ہی گل کر دینے کے آقا ہمارے آقا ہمارے آقا ہمارے بڑی شان والے، اج اسی سنی مسلمان اپنے اپنے گھر دے اندر میلاد بنا کے، اپنے گھراں نو سجا کے، اپنے سینیاں نو مدینہ بنا کے، ایک کملی والے دے اتے درود و سلام دے نذرانے پیش کر کے، اپنی کلی نو سجا کے، اے لوکاں نو دسنے آ کے آقا ہمارے آقا ہمارے بڑی شان والے، اے جناب بھائی محمد امین صاحب آپ دے والد گرامی بابا جی بشیر صاحب مرحوم آپ قبر دے اندر بھی راضی ہوندے ہونگے، میں او اولاد چھڑ کے آیا ماں جڑی سال بعد میرے واسطے دعا بھی کر دیئے، جڑی سال بعد آقا دا میلاد بھی منا دیئے، آقا ہمارے آقا ہمارے بڑی شان والے، حضرات بندہ قبر دے اندر چلا گیا، اے رشتہ دار پینا پرا یار بیلی سنگی ساتھی اے سارے جناب دفنا کے منا من مٹی پا کے واپس آ گئے، اوتھے او کملی والا آیا ہے، دنیا
دے اتے رہ کے جدا میلاد منانے پے تے اسی اہل سنت و جماعت اپنا عقیدہ بیان کرنے جدو حضور قبر دے وچ آ جان گے فرشتے پوچھن گے اوے دسو بھئی ایس شخصیت دے بارے کی کہندے ہوندے سو اسی قبر دے وچ وی آکھاں گے آقا ہمارے اج دنیا دے اتے رہ کے سبق یاد کر لئیے حضرات ہر بندہ پیپر دی تیاری کردا ہے ہر بندہ امتحان دی تیاری کردا ہے اے جناب ریاضی دا پیپر ہوے تے ریاضی دی تیاری کیتی جاندی ہے اردو دا پیپر ہوے تے اردو دی تیاری کیتی جاندی ہے اسلامیات دا پیپر ہوے تے اسلامیات دی تیاری کیتی جاندی ہے فزکس دا پیپر ہوے تے فزکس دی تیاری کیتی جاندی ہے اے بایولوجی دا پیپر ہوے تے جناب او دی تیاری کیتی جاندی کیمسٹری دا پیپر ہوے تے او دی تیاری کیتی جاندی ہے جیڑا مضمون ہوے او دی بندہ تیاری کردا ہے میں جناب امتحان دینا ہے جا کے میں جنا کے پیپر دینا ہے اے دے وچوں پاس ہوواں گا نوکری چنگی لگ جائے گی اج دنیا دے اتے رہ کے اسی قبر دے امتحان دی تیاری انج کرنے ہاں کہ اساں اوتھے جا کے پیپر دینا ہے اوتھے نگران بھی واقف کوئی نہیں ہے گا اوتھے جناب والا سپریڈنٹ بھی واقف کوئی نہیں ہے گا اوتھے انہاں نے ہونا ہے جڑے پرچی بھی کوئی نہیں لیندے اوتھے انہاں نے ہونا ہے جڑے رشوت بھی کوئی نہیں لیندے اوتھے جدو سوال ہوئے گا کملی والا آئے گا پھر پوچھیا جائے گا دس کی کہندا سا اسی آکھاں گے دنیا تے بھی آندے سا ایتھے بھی رہ کے آنے آقا ہمارے آقا ہمارے بڑی شان والے آقا ہمارے اے یقیدہ سانو اعلی حضرت امام اہل سنت حضور مجدد دین و ملت آپ نے دیتا ہے آپ نے فرمایا جڑے ویلے بندہ قبر دے اندر چلا جائے گا اے فرشتے پوچھن گے من ربوں کا دس تیرا رب کیڑا ہے اے جناب فرشتے پوچھن گے او دس تیرا دین کیڑا ہے فرشتے پوچھن گے ما کنت تقول فی حق ھذا الرجل دس دنیا دے اتے رہ کے ایس شخصیت دے بارے کی کہندا رہا ہے بندہ قبر دے امتحان جو پاس ہو جائے گا اے میدان محشر برپا ہوئے گا اوتھے جناب نیکیاں کٹ جان گیاں گناہ ود جان گے بندہ جہنم ول جاندا ہوئے گا میرے کریم نبی واپس بلا کے او دے نیکیاں والے پلڑے والے ایک پرچی رکھ دین گے جدی وجہ تو جناب گناہ کم ہو جان گے نیکیاں زیادہ ہو جان گیاں بندہ ہاتھ بن کے رض کرے گا سونیا ایک ہی جدی وجہ تو میریاں نیکیاں زیادہ ہو گئیاں نے میرے آقا فرمان کے دنیا دے اتے رہ کے میرے اتے محبت نال درود پڑیا سہی اے او درود جدی وجہ تو تیریاں نیکیاں زیادہ ہو گئیاں نے جدو بندے نو بخشش دا پروانہ مل جائے گا بندہ جنت وال جاندا ہوئے گا لوگ حیرانگی نال ویندے ہون گے تے او وجد کر کے آکھے گا آقا ہمارے وجد کرتے ہوئے گزریے اللہ حضرت نے فرمایا سی نا پول صلاۃ رضا پول سے اب وجد کرتے ہوئے گزریے کہ ہے رب سلم صدائے محمد آقا ہمارے بڑی شان والے آقا ہمارے آؤ عزیزان گرامی قدر میرا نبی کتنیاں شانہ دا مالک ہے اللہ نے سراپائے معجزہ بنا کے دنیا دے اتے ٹوریا اللہ تعالیٰ نے کائنات واسطے رحمت بنا کے اپنے یار نو ٹوریا ہے اے اپنے واسطے بھی رحمت ہے بیگانے واسطے بھی رحمت ہے میرے کریم نبی علیہ السلام صبح فجر دی نماز تو بعد دا ویلا میرے آقا بازار دے اندر جاندے نے پے اکوں ویکھیا جناب ایک چھوٹی جئی بچی ہے ہر
ہاتھ دے اندر ٹوٹیا ہویا برتن ہے اکھاں دے وچوں آنسو بہاندی جاندی ہے پئی میرے کریم نبی نے او دے سر دے اوتے ہاتھ پھیریا میرے آقا فرمایا پتر کیوں رونی ہے پئی عرض کر دیے سونیا تواڈے گھر والی جاندی سا پئی عرض کر دیے آقا تواڈے گھر والی جاندی سا پئی میرے آقا فرمایا پتر کی ہویا کیوں رونی ہے پئی آندی ہے سونیا میں بھی یہودی ہاں تے میرا مالک بھی یہودی ہے جدی میں نکرانی ہاں خادمہ ماں وہ بھی یہودی ہے پیسے دیتے سن سودا لین واسطے آئی سان تے پانڈا بھی ٹوٹ گیا تے دودھ بھی رڑ گیا تے سونیا ہن رونی اس واسطے ڈاڈا بڑا لیٹ ہو گئیاں تے مارے گا بھی پانڈا بھی ٹوٹ گیا تے پھر بھی مارے گا پیسے بھی ضائع ہو گئے نے دودھ ضائع ہو گیا پھر بھی مارے گا تے آقا تواڈے ول جاندی سا پئی کدی میری سفارش کر دیو نا سونیا کدی میری شفاعت کر دیو نا میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پتر تو بھی یہودی ہے تیرا مالک بھی یہودی ہے تے میں تے مسلماناں دا نبی بن کے آیا وا چل پھر چلنے اللہ نے رحمت تے ساریاں واسطے بنایا نا مینوں اللہ نے مینوں رحمت تے ساریاں واسطے بنایا اگے اگے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات تے پیچھے پیچھے جناب کو چھوٹی جی بچی جو ہے یہودن ہے یہودیاں دی بیٹی ہے تے مالک بھی یہودی ہے جدوں دروازے تے پہنچے نا تے صبح دا ویلا میرے نبی نے دروازہ کھڑکایا یہودی نے بوہا لایا تے ویکھ کے حیران ہو گیا مسلماناں دا نبی کہن لگا جی تسی کیویں آئے ہو آپ نے فرمایا ہے تے میں مسلماناں دا نبی ہاں لیکن گل اے وے کہ رب نے مینوں سارے جہاناں دا نبی بنا کے ٹوریا کلمہ جن نے پڑھیا وہ مسلمان ہو گیا نبی تے میں سارے جہاناں واسطے بن کے آیا ماں آندا جی کیویں آئے ہو آپ نے فرمایا بچی اے بھی تیرے مذہب دی ہے تے تو ہے یہودی تے گل اے وے کہ اے وے تیری نوکرانی اے چھوٹی جی بچی ہے تے روندی سی پئی کہ تو اے تے ظلم کرے گا اے کولوں پیسے گم ہو گئے پانڈا ٹوٹ گیا سودا خراب ہو گیا لہذا میں دی سفارش کرن واسطے آیا وا حضرات جدوں میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے اینی گل کیتی نا تے او اگوں بول کے یہودی پتہ کی کہندا ہے اے گل چھڈو پہلو مینوں اے دسو راتی کتھے رہے ہو پہلو مینوں اے دسو رات کتھے گزاری جے میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا راتی رب نے مینوں معراج کروایا ہے اللہ نے مینوں معراج کروائی ہے میں ایتھوں چلیا جبریل آیا آ کے مینوں براق تے بٹھایا جناب لے کے گیا مسجد اقصی دے اندر نبیاں دی امامت کروائی ہے امامت کروا کے پھر جناب آسماناں دی سیر جنت دی سیر دوزخ دا معائنہ کیتا ہے دوزخ دا معائنہ و مشاہدہ کرن تو بعد میں رب دی بارگاہ دے اندر گیا لا مکان دیاں بلندیاں طے کیتیاں نے اللہ دی بارگاہ سارے پردے ہٹا کے اپنے یار نو بڑی سونی صورت دے نال میں ویکھ کے آیا ہاں بڑی سونی صورت دے نال ویکھ کے آیا آندا جی ایک منٹ ایتھے کھلوو دوڑ کے اندر گیا اندروں جا کے اپنی کتاب لے آ کے نا آسمانی کتاب لے آ کے تے ایک چبوترے دے اوتے کھڑا ہو گیا حضرات غور نال سنیا جی ہن مینوں پتہ لگ جائے گا کیڑا جاگدا تے کیڑا ستا ہے تے کیڑا لنگر کھان آیا تے کیڑا دین واسطے آیا حضرات ایک چبوترے دے اوتے کھڑا ہو کے آندا اوئے یہودیو سارے اکٹھے ہو جاؤ جڑے ویلے اودی ساری برادری اکٹھی ہو گئی کہن لگا گل اے وے اوئے تسی محمد نو نہیں مندے تے نہ منو آ ویکھو ساڈی کتاب دے وچ لکھیا ہے اللہ دا جڑا آخری نبی ہوئے گا رات نو معراج کر کے آئے گا دنے یہودیاں دے بچیاں دی سفارش کرن واسطے جائے گا تسی نہیں مندے تے نہ منو میں من گیا وا تسی نہیں من دے تے نہ منو میں من گیا وا حضرات گرامی اوتھے کھلو کے آندا کملی والیا مینوں کلمہ پڑھاؤ جدے ویلے مالک نے پڑھیا نا کلمہ تے بچی رو کے آندی اپنے اپنے نصیباں دی گل ہے سونیا لے کے میں آئی سا کلمہ پہلو اینے پڑھ لیا لے کے میں آئی سا کلمہ پہلو اینے پڑھ لیا اس بچی نے بھی کلمہ پڑھیا جڑے ویلے پڑھ لیا نا تمہاں نے کلمہ تے جڑا مالک سی نو مسلم پہلو یہودی سی اس بچی دے سر تے ہاتھ پھیر کے آندا پترا چپ کر جا اگے میں مالک سا تے تو میری نوکرانی سا اگے میں جناب والا تیرا مالک سا تے تو میری خادمہ سا اج تو بعد نہ میں مالک تے نہ تو نوکرانی اگے نوکرانی بن کے میرے گھر رہندی سا ہن میں تیرا باپ ہاں تے تو دھی بن کے میرے گھر رہے گی آؤ عزیزان گرامی قدر میرا وجدان کہندا ہے جڑے ویلے جناب انہاں تمہاں نے کلمہ پڑھیا ہوئے گا تے او وی آندے ہون گے آقا ہمارے آقا ہمارے بڑی شان
ना गुलजार सिर हिलाया गल नहीं बनती जरा मुंह नू हिला आका हमारे जिउंदे रहो अल्लाह तुहाडियां जवानियां सलामत रखे आका हमारे बड़ी शान वाले आओ अजीजा ने गिरामी कदर रब दा कुरान बयान करदा है पिया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन महबूब तमाम जहाना वास्ते तेनू रहमत बना के टोरिया हजरात अल्लाह दा यार कायनात वाले वास्ते रहमत बन के आया है ये निके निके बच्चे मेरे करीम नबी दे बूहे दे अगे जाके खड़े हो जाते ने ये सुबह सुबह जनाब हजूर दा दीदार करन वास्ते खड़े हो जाते ने एक यहूदियां दा बच्चा है चलदियां नजर पै गई आंदा यार सारा दिन असी बाटे कट्ठे खेडने ये सारा दिन गुल्ली डंडा कट्ठा खेडने ऐथे सवेरे सवेरे क्यों खलोते हो वो आंदे ने तेनू नहीं पता ये साडे नबी दा बुआ है जदों सवेरे सवेरे आका दा दीदार कर लैने सारी दिहाड़ी चंगी लंघ जांदी है जदों सुबह सुबह हजूर दा दीदार कर लेने ये सारा दिन साडा सोना लंघ जांदा है ओ यहूदियां दा बच्चा जेड़ा है कहंदा चलो ठीक है अज मैं भी वेना वा किन्ना कु हुसन अल्लाह ने तुहाडे यार नू अता फरमाया है ये किन्ना कु हुसन रब ने अपने नबी नू अता फरमाया है वो भी जनाब लाइन दे अंदर लग के खड़ा हो जांदा है उधरों काशाना नबूवत दा दरवाजा खुलिया मेरे करीम नबी बदुहा दा चेहरा ए बल्लैल दियां जुल्फा हामीम दे कुंडल मुबारक यासीन दा सीना मेरे करीम नबी अलम नशरा दा सीना लैके हजूर बाहर तशरीफ लैके आए ए पहली नजर मेरे नबी दे चेहरे दे उत्ते पई है पहली नजर हजूर दे चेहरे ते पई है ते नाल दयानु आंदा है ओ यार किड्डा सोना रब ने बनाया है जनाब कितना सोना अल्लाह ने बनाया है वो नहीं सी ना जे जानदा कि एदी खातर ते कायनात बनाई गई है वो नहीं सी जानदा कि एदी खातर जमीना बनाईया गई ने वो नहीं सी जानदा कि एदी खातर आसमान बनाए गए ने वो नहीं सी जानदा कि एदी खातर अल्लाह ने सारियां नू नबूवत अता फरमाई है वो नहीं सी जानदा कि एदी खातर अल्लाह ने ए जमीनों आसमान ते चंद सूरज ते सितारे बनाए ने मेरे नबी बच्चियां दे नाल प्यार करदे करदे जेड़े वेले उस यहूदी बच्चे दी वारी आई ही है मेरे आका फरमाते ने पुत्रा नवा आया है हाथ बन के आंदा सोने यहूदियां दा बच्चा वा तुसी मेरे नाल कदों प्यार करोगे तुसी ते अपने गुलामां दे पुत्रा नाल प्यार करदे हो मेरे आका फरमाया ना ना बेटा इंज दी गल ना कर अल्लाह ने मैनू सारियां दा ही नबी बना के अल्लाह ने मैनू सारियां दा ही नबी बना के टोरिया है क्योंकि वो अपने पराए का गम खाने वाले वो अपने पराए का गम खाने वाले आका हमारे बड़ी शान मेरे आका फरमाया परेशान ना हो मैं सारियां वाले नबी बन के आया हजूर ने ओदे नाल भी मोहब्बत की प्यार किया ओदे जनाबे वाला मत्थे तो मेरे आका ने बोसा दिता जनाब जेड़े वेले घर गया ना वापस ते हुण जनाब दुनिया बदल गई दलील बदल गई दिल बदल गया ज़हन बदल गया शौक बदल गया हर चीज छड़ दी हुण डीकदा पिया कदों दिन चढ़े तो फिर उस बूहे ते जाके खड़ोऊं कदों दिन चढ़े तो फिर कमली वाले का दीदार करा हजरात दूजा दिन होया फिर हजूर की बारगाह के अंदर हजूर का चेहरा वेखिया फिर चला गया तीसरा दिन होया फिर वेखिया फिर चला गया
چوتھا دن ہویا پھر ویکھیا پھر چلا گیا بالآخر روٹی چھڈ دتی ہر ویلے دل یہی کردا ہے ایک یار ہوے تے دوجا میں ہواں کیونکہ رندوں کے لیے میں خانے کی ہر رسم عبادت ہوتی ہے رندوں کے لیے میں خانے کی ہر رسم عبادت ہوتی ہے دلبر کو بٹھا کے پیش نظر پھر چہرے کی تلاوت ہوتی ہے حضرات اپنے گھر دے اندر روٹی چھڑ دیتی پانی چھڑ دیتا جناب بھکھاں برداشت کرنیاں شروع کر دیتیاں بالآخر بیمار ہو گیا وہ یہودیاں دا بچہ ایک کلا کھارا باپ کہن لگا بیٹا وجہ کی یہ آندا بابا میری زندگی دے آخری دن چل دینے پہ میرے دل دی تمنا اے وے ایک واری مینوں کملی والے دا دیدار کروا دے میں جاندی وری یار دا چہرہ ویکھنا چاہنا وا میں جاندی وری حضور دا چہرہ ویکھنا چاہنا وا تے میرا وجدان کہندا اے آندا ہوئے گا کہ کیا ہے وعدہ یار نے آؤں گا دن ڈلے کیا ہے وعدہ یار نے دن ڈلے سورج خدا کے واسطے ہو جا تلے تلے آؤں گا دن ڈلے حضرات انہیں اپنی برادری نو کٹھیاں کیتا سارے نو کٹھیاں کر کے آندا ہے کہ منڈا تے میرا ہے مذہب بھی ساڈا ہے سارے معاملات ساڈے نے پر دل مسلماناں دے نبی نو دے بیٹھا ہے ہن ایدا کی کریے انہاں کہ جدوں دل دے بیٹھا ہے تے پھر اے ساڈا تے نہیں نہ رہیا جتھے دل ہوے دل میں ہو یاد تیری اور گوشہ تنہائی ہو دل میں ہو یاد تیری اور گوشہ تنہائی ہو دل یار بلے ہتھ کار بلے اس کہ جدو دل ہی مسلمانہ دے نبی نو دے بیٹھا پھر ساڈا کوئی نہیں رہا انہوں سدو نبی پاک علیہ السلام آپ دی بارگاہ دے اندر گیا مختصر بات ہے وہ حضور تشریف لے کے آئے نا جڑے ویلے میرے نبی پاک علیہ السلام آپ تشریف لے کے آئے تے اپنی منجی تو چار پائی تو اٹھن دی کوشش کردا پیا میرے کریم نبی علیہ السلام نے فرمایا اٹھن دی لوڑ نہیں میں صدقے جاواں اس نوکر دا غلام دا سیرے تے میرے نبی دی جھولی ہے حضور نے اپنی جھولی مبارک دے اندر او دا سر رکھیا ہویا ہے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا سنا کی حال ہی آندا جی اگے جویں دا بھی حال ایسی پر ہن میرے حال ساریاں نالوں ہی چنگے ہو گئے نے او بابا جنوں کملی والا پوچھن واسطے آ جائے جنوں حضور پوچھن واسطے آ جان جنوں سرکار پوچھن واسطے آ جان آندا جی ہن میرے حال ساریاں نالوں ہی چنگے ہو گئے نے میرے آقا فرمایا پڑھ کلمہ حضرات حضور دا کلمہ پڑھیا تے روح پرواز کر گئی میرے نبی دا کلمہ پڑھیا تے روح پرواز کر گئی میرا پیر بھائی پڑھدا سی پیا کہ جدوں ملک الموت نے آنا ہے ادو پیر میرے بھی آنا ہے انہاں آ کے کلمہ مینوں پڑھانا ہے حضرات ساڈا پیر آ کے سانو کلمہ پڑھائے تے اسی آنے ہاں بڑی گل ہے تے جنوں جا کے کملی والا خود کلمہ پڑھائے گا جنوں حضور خود آ کے کلمہ پڑھاندے نے پے وہ تو جناب شان دیاں کیا کہنے ہون گے یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا جب تھے ان کی خدمت میں ابو بکر عمر عثمان و علی پھر سرور عالم کے دربار کا عالم کیا ہوگا
آواز کر گئی. میرے آقا نے فرمایا ہاں میں یہودی ہوں ساڈا ہو کے مریا ہن دسو کی کرنا جے. انہاں کہا جی تہاڈا ہو کے مریا تے ہن تہاڈا ہی ہے. حضرات میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے غسل دیتا, کفن پہنایا, کفن پہنا کے دا جنازہ پڑھایا. جنازہ پڑھا کے میرے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنہیں جنتی ویکھنا ہوے اینو ویکھ لو, جنہیں جنتی ویکھنا ہوے اینو ویکھ لو. صحابہ نے اے نہیں آکھیا کہ سونیا انہیں نمازاں تے پڑھیاں کوئی نہیں جنتی کتوں ہو گیا, سونیا انہیں روزے تے رکھے کوئی نہیں جنتی کتوں ہو گیا, اے تے قرآن بھی کوئی نہیں سی اینوں ہوندا تے جنتی کتوں ہو گیا. میں کہیا انہاں نوں اے نہیں سی پتہ کہ اے اگوں جڑے آون والے وقت دے اندر ایک عاشق علم دین بھی ہوئے گا جنہیں قرآن کوئی نہ پڑھیا ہوئے گا پر جان نبی تے قربان کر چھڈے. آنے والے وقت دے اندر عاشق ممتاز قادری بھی ہوئے گا جنہوں جناب ڈیوٹی بھی چنگی لگی ہوئے گی تے تنخواہ بھی چنگی لبدی ہوئے گی. ہر شے نوں ٹھوکر مار کے آکھے گا کروں تیرے نام پر جان فدا, ایک جان نہیں دو جہاں فدا, دو جہاں سے بھی نہیں جی بھرا, کروں کیا کروڑوں جہاں نہیں. اس واسطے اسی آنے کہ عشق سرکار میں جو جان سے گزر جاتے ہیں, عشق سرکار میں جو جان سے گزر جاتے ہیں, یہ حقیقت ہے کہ وہ لوگ سمر جا اور گھر سجا کر حضرت انصاری نے کہا دیکھ لیتے ہیں کہ سرکار کدھر جاتے ہیں. یہ حقیقت ہے کہ وہ لوگ سمر جا. گفتگو ختم کرنا چاہنا, بس آخری 2-4 منٹ دے اندر اپنا خطاب جڑا اس کو ختم کرنا چاہنا. حضرات گرامی مختصر اور جامع اور مغز اے یہ کہ کسے فتنے دیاں گلنا چاہون دی لوڑ کوئی نہیں, کسے جناب والا دوسرے بندے دی خوشک بندے دیاں گلنا چاہون دی لوڑ کوئی نہیں. نبی نال محبت کرو تے ٹوٹ کے کرو. یار کچھ لوگ ہوندے نے, ایک ہوندا ہے غیب تے ایمان, بات سمجھی, ایک ہوندا ہے غیب تے ایمان کہ جیڑی چیز ویکھی نہیں او دے اوتے بندہ ایمان رکھے او بڑی گل ہے. تے جے ویکھ کے بھی بندہ ایمان لے آوے نا تو پھر انہوں سیانے آندے نے کہ صبح دا بھلیا شام نو گھر آ جائے تو انہوں بھلیا نہیں آکھیدا. میں گل جیڑی کرن لگیا ہوں توجہ نال سنیا جے. ہن تساں ساریاں نکے نکے بچیاں تو لگ کے تے 100 سال دا جے کوئی بابا بیٹھا تے انہاں بھی ویکھیا جے ویکھیا نہیں تے سنیا ہوئے گا بابا خادم حسین رضوی دے جنازے چ کنے بندے سن, کنے بندے سے, ہاں جی کنے بندے سن جناب, کو کسے گنتی چ آ سکتے نے. پاکستان دی تاریخ تے پاکستان دی تاریخ ہے نا آل ورلڈ پوری دنیا دی تاریخ دا سب تو بڑا جنازہ جدا ہویا وہ بابا خادم حسین رضوی ہے. سب تو بڑا جنازہ جدا ہویا وہ بابا خادم حسین رضوی ہے. تے اے تعداد سی بندیاں دی جیڑی اساں ویکھیے, اے لوگاں دی تعداد سی, انساناں دی تعداد سی جیڑی اساں ویکھیے, تے جیڑی فرشتیاں دی تعداد سی وہ میرا مالک ہی جاندا ہے, وہ میرا مالک ہی جاندا ہے. وجہ کی ہے کہ محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. آج آقا نال وفا کر کے ٹر جا, قبر وچ بھی بیڑا پار ہو جائے گا, حشر وچ بھی بیڑا پار ہو جائے گا. او مر اونے بھی جانا ہے, مر اساں بھی جانا ہے, مر گستاخ بھی جانا ہے, مر عاشق بھی جانا ہے, مر یہودی بھی جانا ہے, مر مسلمان بھی جانا ہے, مر کافر بھی جانا ہے, مر ایمان والے بھی جانا ہے. فرق بس اینا کو ہونا ہے او دی قبر دے اندر لتر مارن والے نے ہونا ہے, ساڈی قبر دے اندر مدینے دے تاجدار نے ہونا ہے.
اج وفا کر کے ٹر جاؤ اپنے نبی دے نال. بابا خادم حسین رضوی داتا صاحب دا فرمان جن نے میرے کو حاضری پانی ہے پہلو پیر مکی جائے وہ تو حاضری لوا کے پھر میرے کو لائے. بابا سارے پیر مکی جاندے نے اوتھے جڑا جمعہ پڑھاندا ہے اس بابے دا نام خادم حسین رضوی ہے. پیر مکی دی مسیتے جمعہ پڑھائے بندہ کوئی نہیں جاندا. پیر مکی دی مسجد دے اندر جمعہ پڑھائے کسے نو نہیں پتا کہ خادم حسین رضوی کون ہے. لاہور دے اندر جناب رہن والا کسے نو نہیں پتا کہ بابا خادم کنوں آکھیا جاندا ہے. بس ایک میرے نبی نے محبت کیتی میرے یار دے نال پیار کر لیا ممتاز قادری نال محبت کر لئی آقا دی ختم نبوت دا نعرہ لایا. اج جناب والا او دا پتر بیٹھا پاکستان دے اندر ہے ایتھے بیٹھ کے گل کرے امریکہ دے ایواناں دے اندر زلزلہ طاری ہو جاندا ہے. وجہ کی ہے بس کی ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے. زندہ باد زندہ باد. ایہی وجہ ہے ہر بندہ جانن لگ پائے گا غازی علم دین شہید نو فوت ہویا کنا عرصہ ہو گیا پھانسی دے پھندے تے لٹکایا نو کنا عرصہ ہو گیا. سانو بھی نہیں پتا تے ساڈے پیواں نو بھی نہیں پتا. ٹھیک ہے نا جی. تے ساڈے دادیاں نو بھی ہورے پتا ہے سی کہ نہیں سی ہےگا یار اینے سال گزر جان تو بعد جدو نام لے آ جائے نا کہ غازی علم دین شہید نکے جا بچے نو پوچھو تے اے بھی آکھے گا کہ نبی دا عاشق سی. اے بھی آکھے گا نبی دا عاشق سی. جناب گورنمنٹ تے حکومتاں تے اپوزیشن تے جناب والا جھوٹے سیاستداناں مگر جانا قربان کرن والے ٹر جان تے بعد جو تے فاتحہ پڑھن والا نظر کوئی نہیں آوندا. تے جڑا نبی دے اوتے اپنی جان قربان کر کے ٹر جائے قیامت آ سکدی ہے فاتحہ پڑھن والے ختم نہیں ہو سکتے. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں. کیونکہ انہاں دی زندگی دا مقصد بس ایک ہی ہے جینا بھی نبی واسطے مرنا بھی نبی واسطے اور نبی دی محبت دے اندر اسی جانا دے بھی سکنے ہیں نبی دی محبت دے اندر اسی جانا لے بھی سکنے ہیں. لے کے دسیا غازی ممتاز قادری نے انہاں کیا نا اچھا چلو مکا دئیے یار گل علامہ صاحب پیچھے بیٹھے نے آخری گل تو پھر اس تو بعد ختم. اذان ہون دی ہلا ہلا ہمیں ڈرا دیتا ہے. اچھا ٹائم ہونا لے تے نماز اساں پڑھ لینی اللہ دے حکم نال. اسی کیڑا انہاں جمعہ کہ جنہ جناب پڑھی پڑھائی لے لینی. بالکل ویکھو نہ پیراں تو بھی بچو تے نہ مولویاں تو بھی بچو جڑے جناب لنگر کمان واسطے محفلاں تے لنگر کمان واسطے مریدی خدا دا. اچھا جی میں گل کرنی ہے جس کے لیے محفل کونین سجی ہے فردوس بری جس کے وسیلے سے بنی ہے وہ ہاشمی مکی مدنی العربی ہے. تساں ہاتھ چک کے تے سینے دا زور لا کے آکھنا ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے. ٹھیک ہے نا جی. ذرا انج کر کے ہاتھ چک کے تے 3 باری آکھنا ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے جس کے لیے محفل کونین سجی ہے فردوس بری جس کے وسیلے سے بنی ہے وہ ہاشمی مکی مدنی العربی ہے وہ میرا نبی. یور لا دیو نہ ہاتھ تھلے ہوئے نہ یور کٹ لگے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے. او بابا سینہ تان کے آخ وہ میرا نبی میرا نبی. اچھا گل سنو بندہ جناب کسی دنیا دار نال پیار کرے نا تے او تھانے جا کے پتہ کی آندا ہے او بندہ چھڈ ہوئے ایم پی اے میرا ہے بندہ چھڈ ایم این اے میرا ہے. تھانے دار نو جا کے بندہ چھڈ تینوں نہیں پتا شباز شریف نال میرے تعلقات نے بندہ چھڈ تینوں نہیں پتا میں خان صاحب دی آستانہ عالیہ بنی گالا شریف تو آیا ہے وہ باقی کا بندہ چھڈ تینوں نہیں پتا میں وڈے پیراں دا بندہ جناب حضرت مولانا آصف زرداری صاحب دا ہے
تے ایتھے کسے دنیا دار جھوٹے سیاستدان دا بندہ ہوئے تے تھانے دار مجا کے آہ لیندا ہے بندہ چھڈ ہوئے میں فلانے دا بندہ ماں تے اسی تے اس نبی دے امتی ہاں جنہیں میدان محشر رب دی بارگاہ جرز کرنی ہے سونے ہاں میرا امتی ہے اے میرا امتی ہے پھر کیوں نہ کہیے بس وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے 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 قیامت دا دن بندے گئے حضرت آدم کول بابا جی بخشواؤ اذهبوا الى غیر بندے گئے جناب حضرت نوح کول بخشواؤ نا جی اذهبوا الى غیری بندے گئے جناب موسیٰ کول بخشواؤ نا جی اذهبوا الى غیری سارے نبیاں کولو ہو کے عیسیٰ کو لاؤن گے عیسیٰ کہن گے اذهبوا الى غیری نہیں اذهبوا الى محمد میں نہیں آندا کسی اور کول جاؤ آؤ میں تانوں او دے بوئے تے کھڑنا جدی رب بھی نہیں موڑدا تے جنہیں قیامت والے دن ساڈی گندیاں مندیاں دی شفاعت کر کے سانو جنت وچ لے جانا ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے نعرہ